अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिल्हु फला हादिय लहु वनशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم واجب الاحترام सामीन मोहतरम अल्लाह अहकमुल हाकिमीन दी हमदो सना दे बाद बेशुमार ला तादाद दरूद व सलाम इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया हज़रत जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात ग्रामी ते होन। खाल के कायनात दा बहुत बड़ा एहसान अजीम है कि जिस अल्लाह ने
مینو اور تسانو خطبہ جمعۃ المبارک ادا کرنے واسطے مسجد دے اندر آن دی توفیق بخشی۔ اللہ اگے دعا کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک ساڑے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح کی قریب ہی پچھلا مہینہ ماہ ربیع الاول دا، اس دے اندر نبی پاک علیہ السلام آپ دی شان، آپ دی سیرت، آپ دا کردار اس دے حوالے نہ بیان کیتا جا چکے ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں چاہنا کہ نبی پاک علیہ السلام آپ دا معراج بیان کیتا جائے۔ آواز جتھے ایسی اتھے کر دو، پہلے پین نو کٹ کے لاؤ۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو جو معراج کروایا ہے نا، قرآن نے بیان فرمایا کہ اللہ نے معراج کروایا ہے۔ معراج تے ہن ہویا ہے، لیکن ایدی کوئی کنفرم ڈیٹ نہیں کہ معراج کدوں کروایا ہے۔ بعض نے لکھیا ہے محدثین دے قول نے، 10 قول نے محدثین دے مورخین دے۔ بعض نے لکھے کہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام کو معراج کروایا ہے جدوں نبوت دا 10واں سال ہویا۔ بعض نے اے لکھیا ہے کہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام کو معراج کروایا ہے جدوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام لوگاں نے دکھ دیتے پریشان کیتا، نبی علیہ السلام نو بڑا ہی پریشان کیتا نا۔ نبی علیہ السلام نو طائف دے اندر پتھر مارے۔ بعض محدثین نے لکھے کہ اللہ پاک نے ادوں معراج کروایا ہے، لیکن بعض نے اے لکھا ہے محدثین نے مورخین نے کہ اللہ پاک نے معراج نبی علیہ السلام نو رمضان دے مہینے دے اندر کروایا ہے۔ بعض نے لکھا ہے کہ رجب دے اندر کروایا۔ میرے بھائیوں، معراج تے اللہ پاک نے کروایا، لیکن کنفرم ڈیٹ نہیں کہ کدوں معراج کروایا۔ معراج تے ضرور ہویا ہے، آؤ کتھے لکھا کہ اللہ پاک نے معراج کروایا؟ غور فرمانا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن اتاریا، آواز آندی ہے، مولا فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اللہ پاک دے قرآن دا جڑا ترجمہ اے دیتے غور کریا جے، فرمایا سبحان الذی، فرمایا کہ پاک ہے او ذات۔ کیڑی ذات؟
فرمایا سبحان الذی، فرمایا کہ پاک ہے او ذات، پاک ہے او اللہ بیماریاں تو پاک ہے، او کیڑا رب، فرمایا کہ دکھاں تو پاک ہے، او کیڑا رب، فرمایا کہ تکلیفاں تو پاک ہے، او کیڑا رب کہ اولاد تو پاک ہے، او کیڑا رب کہ شریکاں تو پاک ہے۔ اللہ پاک فرماندے نے سبحان الذی اسری بعبدہ، فرمایا کہ پاک ہے او اللہ جن نے سیر کرائی کنو بے عبدہ، اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو، بے اسری بعبدہ لیلا من المسجد الحرام، فرمایا کہ مسجد حرام تو لے گئے مسجد الحرام الی المسجد الاقصی، فرمایا کہ مسجد حرام تو لے گئے اللہ پاک نے مسجد اقصی تک پہنچایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے سیر کروائی ہے۔ ایتھے ہی بس نہیں بلکہ اللہ پاک نے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام پہلا آسمان، دوجا تیجا پنجواں چھواں ستواں آسمان جیڑا ہے اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو اوتھے تک پہنچایا ہے۔ پھر اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو، میں قربان جاواں، نبی علیہ الصلوۃ والسلام نو سدرۃ المنتہا تک پہنچایا۔ سبحان اللہ، پہلے آسمان دا جڑا زمین تو پہلے آسمان دا سفر ہے نا، مفسرین نے لکھا ہے کہ پہلے آسمان دا سفر ہے 500 سال دا، پھر اس بعد جڑا پہلے تو دوجا آسمان ہے او دا سفر پھر 500 سال دا، پھر تیجا آسمان او دا سفر پھر 500 سال دا، پھر چوتھا پنجواں چھواں ستواں آسمان جڑا ہے نا، فرمایا کہ او دا سفر بھی 500 سال دا ہے۔ میں قربان جاواں، میرے اللہ پاک نے اگر سیر کرایا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، پھر ایتھے ہی بس نہیں، اللہ پاک نے سدرۃ المنتہا تک میرے محبوب پیغمبر علیہ السلام نو پہنچایا ہے، پھر ایتھے ہی بس نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو میں قربان جاواں، اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام نو جناب اپنے قریب پردے دے اندر بلا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نا اللہ پاک نے گلاں کیتیاں نے، پھر اللہ پاک نے نبی علیہ السلام نو تحفے عطا فرمائے نے۔ غور فرمانا، میں اینڈ تے جا کے انہاں تیناں تحفیاں دا بھی ذکر کراں گا جڑے اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو معراج دی رات تین تحفے عطا فرمائے۔ آؤ ذرا غور فرمانا، اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ، اللہ پاک فرماندے نے کہ اساں نے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی ہے رات یا رات دے کچھ حصے دے اندر۔ سبحان اللہ، پاک او اللہ جڑا اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جناب راتوں رات یا رات دے کچھ حصے دے اندر سیر کروائی ہے۔ غور فرمانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے کیویں سیر کروائی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح کر کے میں لیٹیا ساں تے انج کر کے میرے کول آ کے دو فرشتے آ جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آ کے آپس دے اندر گلاں کر رہے نے، آہو کیا دسنا اے اوہی محمد صلی اللہ علیہ وسلم نے جنہاں دی طرف اللہ پاک نے سانو بھیجیا ہے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے دوسرا آندا ہاں ہوا، دوجا آندا ہاں اے اوہی محمد صلی اللہ علیہ وسلم نے جنہاں دی طرف اللہ پاک نے سانو بھیجیا ہے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آندا ہوا زینو، آندا اگر اے اوہی شخصیت نے
محمد صلی اللہ علیہ وسلم نا پھر لیاؤ نا انہاں دا وزن کریے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح کر کے ترازو لگایا جاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک ترازو دا جڑا پلڑا ہے اس دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم نو بٹھایا جاندا ہے دوجا ترازو دا جڑا پلڑا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس دے اندر ایک بندہ بٹھایا دو بندے بٹھائے نا 10 بٹھائے 20 بٹھائے 100 بٹھایا نبی پاک علیہ السلام فرماندے نے ایک پاسے 100 بٹھایا ہے ایک پاسے میں محمد صلی اللہ علیہ وسلم نو بٹھایا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس 100 بندے نالوں بھی میرا وزن زیادہ سبحان اللہ انہیں دا معنی اے نہیں بندا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آپ دے گوشت پوشت دا وزن نہیں نا بلکہ نبی پاک علیہ السلام دا شان اے نال ہے آپ دا مقام اے نال ہے آپ دا مرتبہ اے نال ہے میں قربان جاواں بولن والا بول کے آندا لوگوں تسی کنوں تے کدے نہ وزن کر دیو بینا نبی پاک علیہ الصلوۃ والسلام میں قربان جاواں بولن والا بول کے آندا ہے اے تے او ہستی ہے محمد صلی اللہ علیہ وسلم اگر ایک سائیڈ تے انہاں نو بٹھایا جائے نا تے دوجی سائیڈ تے جناب پوری دنیا بٹھائی جاوے بلکہ پوری دنیا نہیں نا جناب 7 آسمان رکھے جاننا پھر اس ہستی دا انہاں سارے نالوں وزن پھر بھی زیادہ ہوئے گا اللہ اکبر کبیرہ پھر بھی انہاں دا وزن زیادہ ہوئے گا کیوں اللہ پاک نے شان یہ عطا فرمایا مقام یہ عطا فرمایا غور فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں لوگاں نے مینوں پریشان کیتا نا لوگاں نے مینوں دکھ دیتے نا لوگاں نے مینوں تکلیفاں دتیاں نا اللہ پاک نے اس طرح کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول نا انج کر کے نبی علیہ السلام فرماندے نے میرے کول جبریل آ جاندے نے تے جبریل آ کے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اللہ پاک نے مینوں بھیجے آسماناں تو کہ جا میرے محبوب نبی نو لے آ تے لیا کے انہوں سیر کروا دینا اگر آج ساڈے رشتہ داراں دے اندروں ساڈے جو کوئی بندہ پریشان ہو جاوے نا ساڈا ہاتھ جتھے تک پیندا ہے اسی آنے کہ آ نہ تینوں سیر کرا کے لے آئیے تینوں لاہور لے کے جائیے تینوں اسلام آباد مری لے کے جائیے تینوں ایوبیاں دی سیر کروا کے لے آئیے نا تینوں ناران کا گان دی سیر کروا کے لے آئیے نا اور ساڈا تے جتھے تک ہاتھ پہنچدا ہے اسی اوتھے تک اپنے یار نو سیر کروانے ہاں اپنے جانن والا تے اپنا بیلی اونوں سجن نو سیر کروانے ہاں میں قربان جاواں اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جناب آسماناں تے بلایا سیر کروائی سبحان اللہ غور فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح کر کے میں لیٹے آسان تے انج کر کے جبریل میرے کول آ جاندے نے تے مولا فرماندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا کے آنکھی میرے محبوب تائیں آکے میریاں الفتاں دا مل پا جا جلدی جا جبریل نہ دیر لائیں لے کے میرے محبوب نو انجا جا سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل میرے کول آیا ہے مینوں اس طرح کر کے تیار کیتے حضور آؤ ذرا چلیے اللہ پاک نے نا سیر کروان واسطے تانوں بلایا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے جبریل سیر واسطے جانا ہے تے جانا کدے تے وے اج
اسی کو اپنی شادی کریے نا، کوئی مہمان بلائیے، کوئی خاص پروگرام ہوئے تے ساڈا کوئی خاص مہمان ہوئے نا تے اسی انہوں آنے ہیں کہ بھئی تو شادی تے پروگرام تے ضرور آنا ہے، اگر کوئی پریشانی تے اسی اپنی سپیشل سواری بھیج دیواں گے، اپنی گڈی بھیجاں گے تاکہ تو ساڈا سپیشل مہمان ہے تے آ جا تے میں قربان جاواں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل دس نہ جانا کی دے دیویں، اتنا لمبا سفر ہے۔ مورخین نے لکھا کہ 2.5 مہینے دا سفر بندا ہے آن جان دا، 2.5 مہینے دا سفر بندا ہے، یعنی 1.25 مہینہ جاندیاں تے 1.25 مہینہ آوندیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑا سفر کیتا ہے نا بیت المقدس دا، غور فرمانا، نبی پاک علیہ السلام فرماندے نے جبریل جانا کی دے دیویں تے اللہ پاک دی طرفوں جبریل آندے نے سونیا محبوباں جس اللہ پاک نے توانوں سیر واسطے بلایا ہے، اللہ پاک نے نال سواری بھی بھیجی ہے، سبحان اللہ۔ وہ سواری کیڑی ہے؟ مورخین نے لکھیا کہ وہ سواری ہے براق۔ وہ اس طرح کر کے جناب جی میں گدا ہوندا ہے نا، اے دے نالوں بڑی ہے گدا نما تے گھوڑے نالوں چھوٹی ہے نا، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینڈ کر کے مینوں اے دے کول لے کے جایا جاندا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں آندے نے جبریل آندے نے سونیا اے دے اوپر بیٹھو نا، تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں اے دے قریب گیا وا، اینے ہل چل مچانی شروع کیتی نا، اینے جناب پھدکنا شروع کیتا نا، اینے ہلنا جلنا شروع کیتا نا، تے جبریل بول کے آندا ہے، آندا گل سن براق تینوں نہیں پتا تے تیرے تے آج کیڑی ہستی سوار ہون لگی ہے، آج تے پہلا تیرے تے اے دے نال دا سوار کوئی نہیں، تیرے تے سواری کسے نے کیتی نا، اے تے او نے جنہ دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں براق نے اینی گل سنی تے پسینیوں پسینی ہو گیا، اللہ اکبر کبیرہ۔ نبی دا نام براق سن لے تے پسینیوں پسینی ہو جائے۔ اج دا مسلمان نبی دی ایک گل نہیں مندا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جھوٹ تو روکیا تے جھوٹ بولی جاندا ہے، رشتہ داری توڑن تو روکیا تے توڑی جاندا ہے، دودھ دے اندر پانی پان تو روکیا تے پائی جاندا ہے۔ براق جڑا اونوں اثر ہو گیا لیکن اج دے مسلمان انسان نوں نہیں ہویا۔ غور فرمانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ براق پسینیوں پسینی ہو جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے براق اینی تیز سواری ہے۔ براق دا معنی یعنی براق جڑا نا برق دے وچوں، برق تے برق دا معنی ہے بجلی، تے نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں براق تے بٹھا جاندا ہے، میں سواری کرنا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے براق جڑا اے دی رفتار کنی تیز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے براق دا پہلا قدم اوتھے جاندا ہے جتھے اے دی پہلی نگاہ جاندی ہے، سبحان اللہ۔ میں قربان جاواں، غور فرمانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں براق تے بٹھایا جاندا ہے۔ اس طرح کر کے سفر شروع کیتا، سفر کردیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح کر کے بیت المقدس آ جاندا، سبحان اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوتھے مینوں اتاریا جاندا ہے، ایک اوتھے بار دروازہ تے او دے جناب نال ایک پتھر ہے نا، اس طرح کر کے پتھر دے اندر ایک سوراخ ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس سوراخ دے اندر اس سواری نو بنیا جاندا براق نو، سبحان اللہ۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے براق نو جدوں بنیا گیا تے مینوں جبریل نال لے کے ٹر بینا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسی بیت المقدس دے اندر گئے ہاں، میں قربان جاواں بیت المقدس دے اندر نبی علیہ السلام فرماندے نے اسی جدوں پہنچے نا، آقا فرماندے نے اوتھے اس طرح کر کے اللہ دے نبیاں دیاں لعناں لگیاں
لگیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج صفاں بنیاں نے تے اج ہر نبی انتظار کر رہا ہے اج پتہ نہیں امامت دا حق کنوں ملے گا نبی آدم جناب امامت کروان گے کوئی آندا نہیں نہیں نبی نوح نے 950 سال لوگاں نو واز سے تبلیغ کی دینا اج نبی نوح جناب امامت کروان گے کوئی آندا نہیں نہیں اج جناب اسماعیل امامت کروان گے جنہاں نے اپنے رب دی رضا دی خاطر اپنے گلے تے چھری چلوائی ہے نا کوئی آندا نہیں نہیں نا اج جناب ایتھے امامت او کروان گے میں قربان جاواں فلاں نبی امامت کروائے گا فلاں نبی امامت کروائے گا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینی دیر نو جبریل نے میرے بازو تو پکڑے آئے نا تے پکڑ کے لے آ کے مصلی امامت تے کھڑا کر دیتا سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اوتھے جناب نماز پڑھوائی ہے نماز پڑھائی ہے لوگاں دی امامت کرائی ہے سبحان اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوتھے میری ملاقات کرائی جاندی ہے نبیاں دے نال اے فلاں نبی نے اے فلاں نبی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح کر کے جدوں میری ملاقات کروائی نا تے آقا علیہ السلام فرماندے نے اینڈ کر کے ایک بزرگ نے انہاں نال میری ملاقات ہو جاندی ہے میں پوچھیا اے کون نے مینوں دسیا جاندا ہے آقا پیاریا اے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے سبحان اللہ نبی علیہ السلام فرماتے ہیں میری نبیاں نہ ملاقات کروائی اے شان کو تھوڑا شان کم تے نہیں نا اللہ پاک نے جناب پہلا آسمان دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں آسمانہ تو تے سدرۃ المنتہا تے بلا کے پھر بیت المقدس سے اندر بلا کے اللہ پاک نے سارے نبیاں دا امام بنا دیتا سبحان اللہ کون نبی ہے غور فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جناب اجے تک براق تے نہیں نا بیٹھا تے مولانا پتہ کی فرماندے نے سوتے رہن صدیق فاروق ہوری سوتے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیلا شرا اکسانو سجا جا چپ کر کے اکسا دے وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اکھاں چوک چوک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑھا جا چپ کر کے سبحان اللہ غور فرمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اس طرح کر کے نبیاں دی امامت کروائی ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری انبیاء علیہ السلام دی جماعت نال ملاقات کروائی جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں جناب جنت دی سیر کرائی جاندی جنت دی میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنت دی سیر کروائی جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جدوں جنت دی سیر واسطے گیا نا نبی علیہ السلام فرماندے نے میرے اگے اگے چلن دی آواز کسے دی جتیاں دی سنائی دیندی ہے نا تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں پوچھیا جبریل اے کون ہو سکدا ہے نا میرے اگے اگے چلن دی جتیاں دی آواز آ رہی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا پیاریا اے تواڈا امتی بلال ہے تواڈا پیارا صحابی بلال ہے چلدا زمین تے اے دیاں جتیاں دا کھڑا کر رب دے جنت وچ ہوندا اللہ اکبر کبیر سبحان اللہ اے بلال نو ایویں شاناں نہیں مل گئیاں بلال آپ بھی کالے رنگ دا ہاں جی ہونٹ بھی موٹے موٹے نقش بھی جناب موٹے موٹے رنگ دا کالا آپ غلام در غلام تے اللہ نے شان کی عطا فرمایا
اے نبی دی غلامی دا اللہ نے شان عطا فرمایا ہے، نبی نہ محبت کرن دا اللہ نے شان عطا فرمایا۔ غور فرمانا، نبی پاک علیہ السلام فرماندے نے میں پوچھا ہے کون ہے، مینوں دسیا جاندا آقا پیاریا تہاڈی امت دا او پیارا بلال تہاڈا صحابی ہے جنہیں تہاڈا کلمہ پڑھیا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں جنت دی سیر کرائی گئی نا، تے نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے میں ویکھیا ہے ایک انج کر کے نہر جناب بنی ہوئی ہے، بڑی پیاری نہر خوبصورت ہے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں ایدے اندر اس طرح کر کے ہاتھ ماریا، آقا علیہ السلام فرماندے نے ایک کستوری نہ پھر کے میرا ہاتھ باہر آ جاندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں قربان جاواں، آقا فرماندے نے ایتھے ہی بس نہیں نا، اللہ پاک نے اوتھے دودھ دیاں نہراں چلائیاں نے، اللہ نے شہد دیاں نہراں چلائیاں نے، اللہ نے شراب طہورہ دیاں نہراں چلائیاں نے۔ او امتیا گل کن کھول کے سن لے، اللہ پاک نے جنت دی شراب کناں نو دینی ہے جنہیں اس دنیا دی گندی شراب جیڑی ہے نا دنیا تے رہ کے ایدے تو توبہ کر لینا، اللہ پاک نے انہوں جنت دی شراب طہور عطا کرنی۔ سبحان اللہ، دنیا دی بندہ شراب پیندا ہے ماں بہن دا پتہ بھول جاندا ہے نا، ماں بہن دی عزت کرنا بھول جاندا ہے، ایتھے دنیا دی گندی شراب پی لیندا ہے، آنڈی گوانڈی انہاں دا خیال رکھنا بھول جاندا ہے، اپنے ہوش و حواس جڑے نے کھو بیندا ہے، لیکن جنت دی اینی پیاری شراب ہے میں قربان جاواں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر میں ایک ایسی نہر تے گیا نا، نبی علیہ السلام فرماندے نے میں پوچھیا اے کیڑی نہر ہے، مینوں دسیا جاندا ہے آقا پیاریا اے او نہر ہے۔ نبی علیہ السلام فرماندے نے کیڑی نہر، آندے نے جیڑی اللہ پاک نے تانوں حوض کوثر عطا کرنا ہے۔ حوض کوثر کیڑا، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ حوض کوثر دا پانی دا ایک گھٹ پی لوے گا، آپ فرماندے نے جنت دے گیٹ تک جان تک انہوں پیاس لگے گی کوئی نہیں۔ اللہ اکبر، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ غور فرمانا، جنت ہے نا، نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں جنت دی سیر کرائی جاندی ہے، آقا علیہ السلام فرماندے نے اس تو بعد نبی علیہ السلام فرماندے نے مینوں جہنم بھی دکھایا جاندا ہے، نبی علیہ السلام فرماندے نے جہنم دے عجائبات دکھائے جاندے نے، آقا علیہ السلام فرماندے نے میں اس طرح کر کے نکلیا ہاں، میں لوگاں نو ویکھ رہا ہاں بہت بڑے لوگ نے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے ایسے لوگ بھی مینوں نظر آئے نا، نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں دے ہونٹ بڑے بڑے ہونٹ نے نا، نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں دا ہونٹ جیڑا نا اے جناب اتلا بول جیڑا ہے اینوں اتاں چک کے نا اللہ پاک دے ملائکہ اللہ پاک دے فرشتے انج جہنم دی اگ دا ایک بک بھر کے نا اے دے منہ دے اندر پاندے نے توبہ اللہ میری توبہ، تے نبی پاک علیہ السلام فرماندے نے اے دے پخانے رستیوں باہر نکل جاندا ہے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں پوچھیا جبریل اے دس نہ کیڑے بدبخت لوگ نے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے آقا، نبی علیہ السلام فرماندے نے جبریل آندے نے آقا پیاریا اے تواڈی امت دا او بدبخت بندہ ہے جڑا دنیا تے رہ کے یتیماں دا نہ حق مال کھاندا سی۔ اللہ اکبر کبیر، یتیماں دا مال کھانے والا اج تے جناب باپ فوت ہو گیا نا تے چاچیاں دے ہاتھ چڑھ گئے نے یتیم، چاچیاں نہیں جناب، چاچیاں دے ذہن دے اندر یہ گل ہے کہ کیڑا جناب انہاں نوں اجے پتہ ہے نکے نے کیڑا انہاں نے پوچھنا دسنا، چاچیاں دے ہاتھ چڑھیا تے او کھا پی گیا، مامے دے ہاتھ چڑھیا تے او سارا کچھ جناب ہضم کر کے نے نہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا
نارا وسيصلون سعيرا۔ نبی پاک علیہ السلام تے اللہ نے قرآن اتاریا۔ اللہ پاک فرماندے نے او لوگ جڑے یتیماں دا مال کھاندے نے، یتیماں دا ناحق مال کھاندے نے، مرغے اڈاندے نے، چرگے اڈاندے نے، اچھے اچھے کھانے کھاندے نے، تے انہاں دے ذہن دے اندر گل لے وے اسی اچھے کھانے کھا رہے ہاں، تے نبی پاک علیہ السلام فرماندے نے نہیں نہیں، انما یاکلون فی بطونہم نارا۔ نبی علیہ السلام فرماندے نے اچھے کھانے نہیں نا بلکہ اپنے پیٹاں دے اندر جہنم دی آگ بھر رہے ہیں۔ وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دے نے کہ پیٹاں دے اندر جہنم دی آگ بھر رہے ہیں اور ان قریب ایک وقت آئے گا اللہ دے نے اسی انہاں نوں اپوٹھیاں کر کے جہنم دے اندر سٹاں گے۔ توبہ اللہ میری توبہ، غور فرمانا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اور لوگ بھی مینوں وکھائے گئے میں قربان جاواں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس طرح کر کے میں جناب جہنم دے کولوں دی گزر رہا سیر کر رہا، مینوں وکھائے جا رہے ہیں واقعات، اللہ تو واقعات وکھائے جا رہے ہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے میں کچھ لوگاں دے کولوں دی گزریا واں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے اللہ پاک دا ایک فرشتہ انج کر کے ایک بندے نو زمین تے لٹایا ہے، زمین تے لٹا کے ایک پتھر اے دے سر دے نیچے تھلے رکھیا ہے نا، دوجا پتھر جڑا ہے او تو چک کے اے دے سر تے مار دے۔ توبہ اللہ میری توبہ۔ نبی علیہ السلام فرماندے نے اے دا سر ریزاں ہو جاندا ہے، اے دا سر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں پوچھا جبریل دس نہ اے کون نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں دسیا جاندا ہے آقا پیاریا تہاڈی امت دے او بدبخت لوگ نے جڑے دنیا تے رہ کے اذاناں ہوندیاں سن لیکن اذاناں سن کے انہاں دے سر پارے ہو جاندے، انہاں دا دل نہیں سی کردا کہ مسجد دے اندر چلے جائیے نماز پڑھ کے آئیے نا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنی دیر نو ایدا پتھر وجدا ہے سر ریزاں ہو جاندا ہے، فرشتہ پتھر چکن واسطے جاندا ہے، آقا فرماندے نے دوبارہ پھر ایدا سر اسی طرح ہی ہو جاندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا انہاں نو جناب ہمیشہ واسطے قیامت تک انہاں نو ایویں عذاب ہوندا رہے گا۔ توبہ اللہ میری توبہ۔ آنا میرے بھائی غور کرنا، نبی پاک علیہ السلام فرماندے نے تھی بس نہیں، آقا علیہ السلام فرماندے نے اس طرح کر کے کچھ اور لوگ ویکھے نا انہاں دے سامنے گوشت پیش کیتا جاندا ہے، گوشت دیاں دو ڈشاں نے، دو ایک برتن دے اندر اچھا گوشت پایا صاف تے دوجے برتن دے اندر نہ گندا گلیز بدبودار گوشت پایا ہے، بدبودار۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں پوچھا جبریل اے لوگ کون نے؟ نبی علیہ السلام فرماندے نے میں دیکھیا ایک سائیڈ تے اچھا گوشت ہے ایک سائیڈ تے بدبودار گوشت ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں پوچھا جبریل اے لوگ کون نے؟ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں دسیا جاندا ہے آقا پیاریا اے او بدبخت نے جڑے دنیا تے رہ کے لوگاں دا حق کھایا کردے سن۔ توبہ اللہ میری توبہ، حق کھایا کردے سن، زکات مال نصاب نو پہنچ جاندا اونوں جناب اللہ دے رستے دے اندر خرچ نہیں سن کردے، جوڑ کے رکھنے والے ہمیشہ سمجھنے والے کہ ساڈا مال ہی سانو کافی ہے، مال ہی سانو بچائے گا، نہیں
نبی پاک علیہ الصلوۃ والسلام بلکہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، غور فرمانا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا، اس طرح کر کے کچھ لوگ ایسے ہوں گے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کچھ لوگ ایسے ہوں گے کہ انہاں دے جناب انہاں دے مال سارے دا ایک سکہ بنایا جائے گا، ایک سکہ نواں چیز بنا کے نبی پاک علیہ السلام فرماندے نے انج کر کے انہوں جہنم دی آگ تے تپایا جائے گا، جہنم دی آگ تے گرم کیتا جائے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے انہوں چنگی طرح گرم کر کے اس طرح کر کے جناب سینے تے رکھیا جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا ایدی کانڈ والوں باہر آ جائے گا، توبہ اللہ میری توبہ۔ آقا فرماندے نے ایدی کانڈ تے رکھیا جائے گا تے نبی پاک علیہ السلام فرماندے نے اینا گرم ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا ایدے سینے والوں باہر آ جائے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے کیڑا سکہ ہے جڑا دنیا تے رہ کے مال جوڑدا رہیا ہے، دنیا تے رہ کے انہیں مال نو جناب ترجیح دیتی ہے نا، ماڑے مردے رہ غریب مردے رہ انہیں کوئی پرواہ نہ کیتی نا، مسجداں دے اندروں اعلان ہوندے رہے انہیں کوئی پرواہ نہ کیتی نا، اپنا مال جوڑدا رہیا۔ دوسری روایت دے مطابق نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے آقا علیہ السلام فرماندے نے ایک گنجے سپ دی شکل دے اندر این کر کے ایک گنجا سپ آ جائے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے آ کے انہوں جناب ایدے جسم دے نہ چمٹ جائے گا۔ آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام فرماندے نے کہ پوچھے گا کون ہے تے تو کیوں آ گیا ہے، کہ انہوں دسیا جائے گا آنا مالو گا میں اوہی تیرا مالا جنہوں دنیا تے رہ کے جوڑ دا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے کہ گنجے سپ دی شکل دے اندر اینڈ کر کے سپ بن کے آ کے دے جسم نہ چمبڑ جائے گا تے پوچھا جائے گا اے سپ کون ہے، کیوں آیا ہے، دسیا جائے گا بول کے آکھے گا سپ کہ میں اوہی تیرا مالا جنہوں دنیا تے رہ کے جوڑدا رہے ہیں، ظالمہ اللہ دے راہ دے اندر خرچ نہیں ہو کیتا، آج میں اوہی تیرا مال سال سی شکل دے اندر آکے تنوں دسن واسطے آگئے۔ توبہ اللہ میری توبہ۔ غور فرمانا آخری گلہ نوٹ کرے آجے نبی پاک علیہ السلام فرماندے نے میں جدوں معراج واسطے گیا نا اللہ پاک نے منو 3 تحفے عطا فرمائے نا، 3 تحفے غور فرمانا، یہ 3 تحفے تسی بھی نوٹ کر کے لکھ کے دل دیاں تختیاں دے لے جاؤ نا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح کر کے اللہ پاک نے سب تو پہلا جڑا منو تحفہ عطا فرمایا آقا علیہ السلام آج تے سانو کو تحفہ MP دے دے وے، MN دے دے وے، کوئی علاقے دا وزیر تے مشیر دے دے وے، نمبردار تے چودھری دے دے وے، انہوں تحفے نو اپنے گال نہ لا کے رکھ دائے، انہوں تحفے نو بڑا سنبھال کے رکھ دائے کہ یہ بھی یہ فلان نے منو تحفہ دیتا ہے، فلان نے منو تحفہ دیتا ہے، کہ اللہ پاک نے تحفہ دیتا ہوئے پھر تیرے کو اس اپنے رب دے تحفے دی قدر نہ کیتی جائے نا تے کڈا بد قسمت۔ غور فرمانا نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نے سب تو پہلا تحفہ جڑا اللہ پاک نے مینوں عطا فرمایا ہے، نبی علیہ السلام فرماندے نے سورۃ بقرہ دیاں اللہ فرماندے نے جڑا بندہ آخری ایتاں پڑھ لیندا ہے، آخری ایتاں پڑھ کے سو جاندا ہے، ساری رات انہوں کو چیز نقصان نہیں پہنچا سکتی۔ اللہ اکبر کبیرہ۔ یہ اللہ پاک نے نبی علیہ السلام نو معراج دی رات تحفہ عطا فرمایا، معراج دی رات۔ آج ساڈے گھراں دے اندر پریشانیاں کیوں نے، گھراں دے اندر مصیبتاں کیوں نے، گھراں دے اندر ٹینشناں تے لڑائیاں کیوں نہیں جاندیاں؟ سب تو پہلی بات ہے کہ اسی رب دے قرآن نو بھول گئے ہیں، نبی پاک علیہ السلام دے فرامین انہاں نو بھلا چکے ہیں، تائیں قدم قدم تے پریشانیاں نے، رزق دے اندر برکت کوئی نہیں، پیسہ تے ہے لیکن او دے اندر برکت کوئی نہیں۔ میرے بھائی
آج جانتا ہے ہر بندہ پریشان ہے، پیسہ بڑا ہے، لیکن پریشانیاں جان نہیں چھڑ دیاں۔ وہ پریشانیاں جان تیرا کی، تیری جان چھڑن تو رب دے قرآن نہ پیار کیتا ہے۔ نبی علیہ السلام انہاں دے فرامین انہاں نو اپنے دل دے اندر جگہ دیتی ہے نہیں دیتی میرے بھائی؟ اونی دیر تک تیریاں ٹینشناں تے مصیبتاں حل نہیں ہون گیاں جنی دیر تک اللہ دے قرآن حدیث نو اپنے سینے نال نہ لائیں گا، نہیں ہونیاں۔ آج ہر گھر دے اندر پریشانیاں، وہ پریشانیاں کیوں نہ ہو؟ ساری رات گھراں دے اندر فلماں تے ڈرامے تے کنجر خانہ چل رہا ہے، پھر آنا کہ میرے گھر دے اندر برکت ہوئے، کدی تیرے گھر دے اندر برکت نہیں ہو سکتی۔ اگر برکت چاہنا ہے تو پھر گھر دے اندر قرآن والا ماحول بنا، اگر برکت چاہنا ہے گھر دے اندر سکون چاہنا ہے پھر اپنی اولاد نو حافظ قرآن تے قاری قرآن بنا، اپنے گھر دے اندر نماز دا ماحول بنا اگر سکون چاہنا ہے۔ اگر یہ چیزاں نہیں ہون گیاں تو پھر کدی بھی تیرے گھر دے اندر سکون نہیں آ سکتا۔ غور فرمانا، نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نے نا معراج دی رات مینوں تحفہ کیڑا عطا فرمایا؟ 3 تحفے نے، غور فرمانا۔ پہلا تحفہ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ آقا علیہ السلام فرماندے نے سورہ بقرہ دیاں آخری آیات جڑیاں نے نبی علیہ السلام فرماندے نے انہاں نوں پڑھ کے سو جاندا ہے نا، آقا علیہ السلام فرماندے نے اینو جناب دنیا دی کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی نا، ایتھے ہی بس نہیں تے دوسرا تحفہ نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں میں معراج دی رات گیا نا تے اللہ پاک نے مینوں دوجا تحفہ کی عطا فرمایا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی گل سننا، تہاڈی امت دا ہر بندہ اپنے آپ نو چاہے جننے مرضی گناہ کر کے آ جائے نا، جننے مرضی غلطیاں تے خطاواں کر کے آ جائے نا، لیکن اللہ پاک نے ایک شرط تھی لگائی ہے۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی گل سننا، تہاڈی امت دا ہر بندہ او جناب جننے مرضی گناہ کر کے آ جائے نا، غلطیاں کر کے آ جائے نا، خطاواں کر کے نا، نبی پاک علیہ السلام فرماندے نے جننے مرضی گناہ تے غلطیاں کر کے آ جاوے لیکن انہیں رب دی ذات نہ شرک نہ کیتا ہوئے نا، شرک کیے سجدے دا حق رب دی ذات دا بن دینا، رب نو چھڑ کے غیر اللہ دے سامنے جناب سجدے کردا پھردا ہے، نظر و نیاز دا حق رب دی ذات دا بندا ہے، ایک کلے رب نو چھڑ کے غیر اللہ دے نا دی نظر و نیاز دیندا پھردا ہے، جناب بکرے چھترے ذبح کرنا ایک رب دی ذات دا حق بندا ہے، اس رب کلے نو جیندے جاگ دے نو چھڑ کے نا اے جناب مردیاں دے سامنے اپنی نظر و نیاز لئی پھردا ہے، یاد رکھ کسے کام دی نہیں ہو۔ اللہ پاک فرماندے نے سونیا تہاڈی امت دا ہر بندہ اونوں میں معاف کراں گا، او دے گناہاں دی سزا دے کے اونوں ضرور معاف کراں گا، لیکن شرط وے آقا علیہ السلام فرماندے نے شرط وے کہ انہیں رب نال شرک نہ کیتا ہوئے نا، رب دی ذات نہ شرک نہ کیتا ہوئے نا۔ نبی علیہ السلام فرماندے نے دوسرا تحفہ اللہ پاک نے مینوں اے عطا فرمایا، تے تیجا تحفہ کیڑا آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام فرماندے نے جدوں میں معراج دی رات گیا نا تے آقا علیہ السلام فرماندے نے اس طرح کر کے اللہ پاک نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا فرمایا، اللہ اکبر، 50 نمازاں دا تحفہ۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے آج میرے بھائی ایک گل ذہن دے اندر لے آئیے، سوچئے، غور کریے، جدوں قرآن دیاں واریاں آئیاں نا قرآن اتارن دیاں، اللہ پاک نے آسماناں تو جبریل نو قرآن دے کے بھیجا نبی پاک علیہ السلام سے۔ اگر کوئی ہور نیکی دیاں واریاں آئیاں تے اللہ پاک نے جبریل نو نبی علیہ السلام تے وحی دے ذریعے دسیا، اگر کوئی گناہ دیاں او تے تو غلطی تو روکن دیاں واریاں آئیاں تے اللہ پاک نے جبریل دے ذریعے نبی پاک علیہ السلام نو دسیا۔ میں قربان جاواں جدوں نماز دیاں واریاں آئیاں اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو 7 آسماناں تو اتے بلا کے تحفہ عطا فرمایا۔
सत्तां आसमानां तो उत्ते बुला के तोहफा दिता है, फिर असी कदर क्यों नहीं करते? क्यों नहीं कदर करते रब दे तोहफे दी? गौर फरमाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आका फरमांदे ने, मैनू अल्लाह पाक ने 50 नमाज़ां अता फरमाइयां, ये भी अल्लाह पाक दी तरफों तोहफा मिलिया है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने, इस तरह करके मैं वापस आ रहा वां, रस्से दे अंदर अल्लाह पाक दे प्यारे नबी मिल जांदे ने। नबी मूसा अलैहिस्सलाम वसलाम मैं कुर्बान जावा, आंदे ने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम जी आपने रब को लायो ते अल्लाह पाक ने तुहानू बड़ी ऊंची हस्ती दे को लायो ना, अल्लाह पाक ने की तुहानू तोहफा अता फरमाया है। ते नबी पाक अलैहिस्सलाम वसलाम फरमांदे ने, हां प्यारे अल्लाह पाक ने मैनू 50 नमाज़ां अता फरमाइयां। ते नबी आंदे ने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम जी मैं इन्हां दे अंदर रह के आया, मैं तजर्बा कर चुकिया वां, इन्होंने 50 कोई नहीं पढ़नियां, कोई नहीं 50 पढ़नियां। ते अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने हुण फिर की करिए? नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, इस तरह करके मैनू वापस भेजण दा अल्लाह दे नबी ने मशवरा दिता, मैं वापस चला जाना। ते आका अलैहिस्सलाम फरमांदे ने, जदों मैं वापस गया ना ते अल्लाह पाक नू मैं अर्ज कीती ना, अल्लाह पाक ने 10 काम कीतियां 40 रह गईयां। आका फरमांदे ने मैं वापस आया फिर चला गया, अल्लाह पाक ने काम कीतियां 30 रह गईयां, 20 रह गईयां, 10 रह गईयां ते आखिर ते 5 रह गईयां। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं कुर्बान जावां। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों 5 रह गईयां ते नबी आंदे ने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम जी मैनू पक्का पता इन्हां ने 5 भी कोई नहीं पढ़नियां, कोई नहीं ना 5 पढ़ते बंदे। अल्लाहु अकबर। किड्डी बदकिस्मती है कि आसमाना तो अल्लाह ने तोहफा अता फरमाया तो साडे कोल फिर कदर नहीं होंदी। गौर फरमाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह दे प्यारे नबी जी मैनू अपने रब कोल जांदियां हुण शर्म आउंदी है, मैं अपने रब कोल वापस हुण नहीं जा सकदा। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे अल्लाह ने उतों वही नाज़िल फरमाई ना, अल्लाह पाक फरमांदे ने, ऐ मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम जी गल सुनो ना, आका प्यारिया तुहाडी उम्मत वास्ते खुशखबरी है वे सोनिया महबूबा नमाज़ां तुहाडी उम्मत 5 पढ़ेगी, मैं सवाब 50 दा अता करांगा। अल्लाहु अकबर कबीरा। गौर फरमाना। अल्लाह आंदे ने कि सोनिया तुहाडी उम्मत नमाज़ां 5 पढ़ेगी, मैं सवाब 50 दा अता फरमाऊंगा। गौर फरमाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह पाक ने किन्ना शान अता फरमाया, किन्ना मकाम अता फरमाया। अल्लाह पाक ने नबी अलैहिस्सलातु वस्सलाम नो सैर कराई। अल्लाह दा कुरान आंदा आखिरी गल्लां फरमाया, सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस्समीउल बसीर। मैं कुर्बान जावा कौन मेरा महबूब नबी। गौर फरमाना। गौर करे जे अल्लाह पाक ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु किनिया शाना अता फरमाइयां ने, की मकाम अता फरमाया। ऐसा नबी, ऐसा रहबर जिन्हों अल्लाह पाक ने मैं कुर्बान जावा कई खूबियां अता फरमाइयां ने, अखलाक दे लिहाज ना, किरदार दे लिहाज ना, गुफ्तार दे लिहाज ना। अगर मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मैं कुर्बान जावा, नबी अलैहिस्सलाम दी लोगां नाल अगर मोहब्बत वेखां ते आला नजर आउंदी है। अगर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा अखलाक वेखां ते आला नजर आउंदा है। अगर आप दा किरदार वेखां ते आला नजर आउंदा है। अगर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा मैं कुर्बान जावा,
آپ دی تہجد ویکھاں تے آلہ نظر آؤندی ہے، نبی پاک علیہ السلام دی فجر ویکھاں تے آلہ نظر آؤندی ہے، ظہر ویکھاں تے آلہ نظر آؤندی ہے، عصر ویکھاں تے آلہ نظر آؤندی ہے، مغرب ویکھاں تے آلہ نظر آؤندی ہے، عشاء ویکھاں تے آلہ نظر آؤندی ہے۔ میں قربان جاواں اگر نبی پاک علیہ السلام دا مکہ ویکھاں تے تد بھی آلہ ہے، اگر مدینے تے نظراں بارا تے تد مدینہ آلہ ہے۔ سبحان اللہ۔ کون نبی پاک علیہ السلام؟ غور فرمانا۔ او میرے پیر دی شان نرالی، کہو سبحان اللہ، کہہ دو سبحان اللہ، کچھ نہیں ہوتا، ایک باری پھر کہو سبحان اللہ۔ او میرے پیر دی شان نرالی، یہ آخری گلاں نے، او میرے پیر دی شان نرالی ہے، او میرے پیر دی شان نرالی ہے، جیتے موڈے تے کملی کالی ہے، او میرے پیر دی شان، کہو سبحان اللہ۔ او میرے پیر دی شان نرالی ہے، او میرے پیر دی شان نرالی ہے، احمد نو چھڑ پاسے جاویں، احمد نو چھڑ پاسے جاویں، احمد نو چھڑ پاسے جاویں، نبی نو چھڑ پاسے جاویں، مدنی نو چھڑ پاسے جاویں، آقا نو چھڑ پاسے جاویں، مدنی نو چھڑ پاسے جاویں، میرے نبی دی شان نرالی ہے، احمد نو چھڑ پاسے جاویں، میرے پیر دے موڈے تے کملی کالی ہے، میرے پیر دی شان نرالی ہے، احمد نو چھڑ پاسے جاویں، پاویں بنا لے تو چالی ہے، میرے پیر دی شان نرالی ہے، میرے پیر دی شان نرالی ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اللہ کی دعا ہے کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ ادھت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔